مرچا لا کے کمکمے لا کے میلاد دا جلوس کڈ کے لوکاں نوں دسنے آ اوے خوشیاں مناؤ سونا آ گیا ہے. اسی تے لوکاں نوں دسنے آ میلاد منایا کنے تسی مناندے ہور تے کسے نہیں منایا. میں کہ سب تو پہلا میلاد میرے رب نے منایا. آندا رب میلاد نہیں منایا رسالت کا جلسہ کیتا ہے. ایک جلسہ توحید کا دوجا رسالت کا. میں کہ میرے رب نے نبی دی آمد تے پورے قرآن وچ 3 سیگے نال آمد دا ذکر کیتا ہے. جا آ بعثا ارسلا. چوتھا سیگا نہیں آیا. تو میں کہ جڑی آئے تو اس جلسے والی آئی ہے. اگر وہ دے اندر انہاں 3 سیگا وچوں کوئی ایک سیگا بھی پایا جا رہا ہے تو پھر میلاد ہے. اگر کوئی سیگا نہیں پایا جا رہا پھر میلاد نہیں رسالت ہے. اللہ فرماتا ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ. اللہ فرماتا ہے لوگو اگر تواڈے وچ میرا رسول آ جائے. میں کہ مولوی جی پتہ چلیا نبی پاک دی آمد دا ذکر کیتا جا رہا ہے. پتہ چلیا رب کائنات نے عالم ارواح اندر 2 جلسے کیتے نے. ایک تو عید دا جلسہ دوجا نبی پاک دے میلاد دا جلسہ. جدو اپنی توحید دا جلسہ کیتا ہے نیک بھی آ گئے برے بھی آ گئے نبی بھی آ گئے رسول بھی آ گئے. سارے نیکو بد معدنیات حشرات نباتات جمادات حضرات دی وقار کائنات ارضی و سماوی دی ہر شے اللہ دی بارگاہ حاضر ہو گئی. حضرات دی وقار جدو نبی پاک دے میلاد دا جلسہ رب کائنات نے کرایا فرمایا سارے ہی نکل جاؤ صرف نبی رہ جاؤ. یا اللہ وجہ کیے فرمایا ہن جلسہ عقیدے دا جلسہ ہے. میں دسنا چاہنا نبی پاک دے میلاد وچ ہمیشہ پاک ہی آیا کرن. میرے نبی دی ذات پاک اور دے میلاد وچ بھی ہمیشہ پاک ہی آیا کرن گے. کوئی پلیت داخل نہیں ہو سکتا. آج کوئی اگر نبی دے میلاد وچ نہ آوے تے تسی پریشان نہ ہویا کرو کیونکہ اللہ نے اوتھے نہیں سی وڑن دتا تے ہن کیویں وڑ سکدا. اللہ نے تے عالم ارواح وچ نبی دے میلاد دے جلسے وچ انہاں نوں نہیں آن دتا. آندا شاہ جی پھر ہور میلاد کنے منایا. میں کہ رب کائنات تو بعد نبی میلاد مناندے رہے. حضرت آدم علیہ السلام آ گئے فرمایا بیٹے شیز اللہ دا نبی آ رہا ہے. حضرت نو آ گئے فرمایا لوگو نبی آ رہا ہے. حضرت ابراہیم آ گئے وہ لوگو نبی آ رہا ہے. اسماعیل آ گئے لوگو نبی آ رہا ہے. حضرت یعقوب آ گئے لوگو نبی آ رہا ہے. حضرت یوسف آ گئے وہ لوگو نبی آ رہا ہے. حضرت یونس آ گئے وہ لوگو نبی آ رہا ہے. حضرت ادریس آ گئے لوگو نبی آ رہا ہے. داؤد آ گئے وہ لوگو نبی آ رہا ہے. حضرت موسیٰ آ گئے لوگو نبی آ رہا. عیسیٰ آ گئے لوگو نبی آ رہا ہے. نبی میلاد منا کے اے ہوئی کہتے رہے نبی آ رہا ہے نبی آ رہا. سنی میلاد منا کے کہندہ لوگو خوشیاں مناؤ نبی آ گیا ہے. نبی میلاد منا کے کہندے رہے سونا آ رہا ہے. سنی میلاد منا کے کہندا سونا آ گیا ہے. ایہی فرق ہے ساڈے تے انہاں دے میلاد منانے.
آندا جی ویکھو نا تسی میلاد مناندے ہو، صحابہ نہیں منایا، تسی کیوں مناندے ہو؟ پھر صحابہ کرام نے چنڈیاں لائیاں، تسی کیوں لاندے ہو؟ صحابہ نے بینر نہیں سن لائے، تسی کیوں لاندے ہو؟ اگر توجہ ہے تو میں مسئلہ سمجھا دیا۔ ایک ہندی ہے جڑ، ایک ہوندا تنا۔ جڑ ہوے تے تنا ہوندا، جڑ نہ ہوے تے تنا نہیں ہوندا۔ جڑ زمین وچ ہوندی ہے، تنا باہر ہوندا۔ جڑ پھل نہیں دیندی، تنا پھل دیندا ہے۔ تے کوئی جا کے تنے نو آکھے تیری جڑ تے پھل نہیں دیندی، تو کیوں دینا ہے؟ وہ آکھے گا بدبخت نہ بن، جڑ ہے تے میں ہے ہاں، اگر میری جڑ نہ ہوندی تے میں کدی نہ ہوندا۔ پر فرق ہے جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کر دیے، میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا۔ صحابہ ساڈی جڑ نے، وہ میلاد مناندے رہے تے اج سنی میلاد منا رہا ہے۔ لیکن فرق ہے وہ اپنے دور دے مطابق مناندے رہے میلاد، اسی اپنے دور دے مطابق میلاد منانا۔ اگر آکھے انہاں چنڈیاں نہیں سن لائیاں تو تسی کیوں لاندے ہو؟ حضرات جس دور چ قرآن پتھراں تے لکھیا جاندا سی، پتیاں تے لکھیا جاندا سی، ہڈیاں تے لکھیا جاندا سی، جدو قرآن پاک لکھن واسطے کاغذ میسر نہیں سی، تو چنڈیاں دا تقاضا کریں تے تیرے ورگا بے وقوف کوئی نہیں۔ جدو حضرت حمزہ جامع شہادت نوش کیتا، ایک کی چادر سر کج دن تے پیر ننگے، پیر کج دن تے سر ننگا۔ نبی پاک نے فرمایا میرے چاچے دا سر کج کے پیراں اتے گھا پا دیو۔ جدو کفن واسطے کپڑا میسر نہیں سی، تو بینراں دا تقاضا کریں تے بڑا پاگل ہے۔ وہ میلاد مناندے رہے، اپنے دور دی سہولیات دے مطابق مناندے رہے، اسی منانے ہاں دور دی سہولیات دے مطابق منا رہے۔ لیکن بہت سارے لوگ ایسے نہیں جنہوں نے اس گل دی تکلیف ہے، انیاں بتیاں میں کہا خیر ہی ہے، آندا جی بجلی ضائع ہوندی، میں کہا ساڈے ملک تے کدی آئی نہیں، آندا نہیں پھر بھی تھوڑیاں ہونیاں چاہیے نے۔ میں کہا کنیاں ہونیاں چاہیے؟ آندا جی ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندا ہے۔ میں کہا مولوی جتھے ایک تے ادھی نال چلدا ہے، تہاڈا چلدا ہے، ساڈا نہیں۔ وہ کسی نے کانے نو آکھیا نا انے آ، آندا بھا جی انے نہیں کانے آ، ایک اکھ نال جتھے چاہیے جدوں چاہیے جیڑے ویلے چاہیے جا بھی سکنے آ بھی سکنے۔ تے میں کہا مولوی جی تہاڈیاں کنیاں اکھاں نے؟ آندا دو۔ تے میں کہا جی ایک کڈ دئیے، ایک نال کم تے چلے گا۔ آندا جی کم تے چل جانا ہے پر چہرہ سونا نہیں لگدا۔ میں کہا یہ ہوئی تینوں میں دسنا چاہنا، تیریاں دوواں اکھاں وچوں ایک کڈ دئیے، تیرا چہرہ سونا نہیں لگدا، لائٹاں تھوڑیاں ہون، نبی دے میلاد والا ویڑا سونا نہیں لگدا۔ دے واسطے دل چ نبی پاک دا پیار۔ آندا 12 ربیع الاول شریف نو شاہ جی چھٹی کیوں کر دے ہو؟ 12 ربیع الاول شریف دا جلوس کیوں کر دے ہو؟ سورہ بقرہ شریف دا ترجمہ تساں پڑھیا، اگر نہیں پڑھیا تو دی تفسیر تے ترجمہ پڑھ کے دیکھنا، ساریاں دلیلاں تانوں قرآن چوں مل جان گیاں۔ حضرت یونس علیہ السلام جدوں مچھلی دے پیٹ وچ گئے نا، تو جس دریا وچ مچھلی رہندی سی اس دریا دے کنارے اتے بستی والے رہندے سن، وہ ہفتے والے دن مچھلی دا شکار کردے سن، تے ہفتے نو مچھلی اس کنارے تے اوندی سی جس کنارے تے بستی والے رہندے سن۔ اللہ فرمایا خبردار او بستی والےو، ہفتے والے دن شکار نہیں کرنا۔ یا اللہ کی کریے؟ فرمایا چھٹی کرو۔ یا اللہ کیوں چھٹی کریے؟ فرمایا اس دن وہ مچھلی اتنے آتی ہے جہدے پیٹ وچ میرا نبی موجود۔ اللہ تعالی نے دسیا جدوں کوئی نیک ہستی آ جائے، مبارک دن آ جائے تو چھٹی کرانا میری سنت۔ آندا جلوس کیوں کر دے؟ ہن جدوں منع کیتا نا پھر تساں ہفتے والے دن شکار نہیں کرنا، قدرتی طور تے اس دن مچھلیاں اس کنارے تے زیادہ ہوندیاں سن، اگر شکار کردے تو منافع زیادہ ہوندا، لیکن چھٹی کیتی
کیوں جلوس توجہ پورے دریا دیا مچھلیاں اکٹھیاں ہو کے جدوں مچھلی اس کنارے تے ہوندی سی نا تے پورے دریا دیا مچھلیاں اکٹھیاں ہو کے اس جلوس بنا کے نکلدیاں سن اس کنارے تے ہوندیاں سن اس مچھلی دا طواف کردیاں سن جدے پیٹ وچ اللہ دا نبی موجود میرا جملہ پھر ایک باری سن لو پورے دریا دیا مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس بنا کے نکلدیاں سن تے اس کنارے تے ہوندیاں سن اس مچھلی دا طواف کردیاں سن جدے پیٹ وچ اللہ دا نبی ہے تے دوستو اس دریا وچ کلیاں مچھلیاں ہی نہیں سن رہندیاں مینڈک بھی رہندے سن مینڈک جنوں ڈڈو آندے او بھی رہندے سن او کی کردے سن جدوں مچھلیاں جلوس بنا کے نکلدیاں سن نا او نال نہیں سن ٹردے کنارے چ بوتھے دے کے گڑیں گڑیں کردے سن او نہیں سمجھے ہیں گڑیں گڑیں بڑا کردے سن نال نہیں سن جاندے مچھلیاں کیوں جلوس لے کے جاندیاں رہیاں انہاں نوں پتہ سی نبی دی عظمت کی ہے مقام کی ہے حلالی سننا او سنیو نبی دے میلاد دا جلوس لے کے نکل دے ہو اپنے حلالی ہون دا سرٹیفکیٹ دیتے ہو سانو نبی دی عظمت دا پتہ ہے اللہ تعالیٰ نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا نور دی چادر لیا اجے میرے آقا آئے نہیں نور دی چادر لیا یا اللہ آگئی ہون کی کرا فرمایا مکے جا کے میرے گھر دی چھت تے نور دی چادر پا آگے یا اللہ پہ گئی ہون کی کران دراتے دی وقار توجہ کرو یا اللہ کپڑے دیاں چادراں پہندیاں تے بڑیاں ویکھیاں اج نور دی چادر پہلی واری مولا وجہ کیے رب کائنات نے فرمایا او جدے آن تو پہلے اساں کچیاں کوٹھیاں دیاں چھتاں نور دیاں چادراں نال کجیاں نے جدوں نبی آ جانے بے کساں دا کس بن جائے گا بے سہاریاں دا سہارا بن جائے گا حضرات دی وقار اسماناں تے بدل نے گجنا شروع کیتا جبریل کہندا بول گجنا کیوں ہے بدل کہندا مینوں وی دے وہ کہندا کی منگنا انہیں آکھیا جو نبی پاک دی آمد دا صدقہ بیت اللہ نو ملیا ہے او مینوں وی عطا کر دے جبریل کہندا میں کون دین والا او دے کولوں منگ لے جن نے بیت اللہ نو دتا ہے حضرات دی وقار بدل رب دی بارگاہ حاضر ہو گیا کہندا مولا مینوں وی عطا کر دے رب فرماندا بدلا کی چاہنا ہے آندا نبی پاک دی آمد دا صدقہ عطا کر اللہ فرماندا بدلا ورنا شروع کر دے آندا مولا ایک ایسا انعام ہے اگے جدوں حکم دیندا رہیا میں وردا رہیا اج بھی کہہ دیویں گا میں ور جانا انوکھا انعام دے اللہ فرماندا جدوں پہلا وردا رہیا پانی دیاں چھٹاں پاندا رہیا پانی دیاں کڑیاں پاندا رہیا ہن پانی دیاں کڑیاں نہیں پانیاں ایک کڑی انبر دی پا ایک کڑی زعفران دی پا ایک کڑی مشک دی پا فضاواں مہک جان گیاں روڑا پہ جائے گا اوے لوگو مبارک ہووے اللہ دا نبی آ گیا بدل کہندا مینوں بھی دے جبریل آندا میں کون دین والا او دے کولوں منگ جن نے بیت اللہ نو دتا ہے توجہ ہے میرے وقت کسے دے پتر دی شادی ہوے تے کوئی رشتہ دار آن کے مبارک دے جی مبارک ہوے تواڈے بیٹے دی شادی آکھے گا جی خیر مبارک جناب تانوں بھی مبارک انہیں انی گل سن لینی ہے خوش ہو جانا بھی میں مبارک دتی سی مینوں جواب چنگا مل گیا کوئی یار دوست آئے گا شاہ صاحب مبارک ہوے تواڈے بیٹے دی شادی ہے جی خیر مبارک جناب تانوں بھی مبارک تے کچھ او بھی ہوندے نے آن کے مبارک دے گا نا چوری صاحب مبارک ہوے جی اللہ نے کرم کیتا تواڈے منڈے دی شادی آکھے گا جی خیر مبارک جی تانوں بھی مبارک 5 منٹ ٹھہر کے پھر آکھے گا میں جی مبارک دتی سی
خیر مبارک جناب تانوں مبارک. پھر 5 منٹ ٹھہر کے گیا چودھری صاحب مبارک دیتی. چودھری نوں پتہ لگ جانا کہ وہ نہیں گا بھی جڑا مبارک دا جواب سن کے چلا جائے گا یہ کچھ منگدا ہے اونوں دے گا. تے یا پھر کسے پنڈ برات گئی ہوے نا تے جڑا منگن والا نا منگن والا سب تو پہلا بوئے کھلو کے برات وال دھیان مارے گا. جن نے بوسکی دا سوٹ پایا ہوے گا نا او دے کول جا کے کھلو جائے گا. چودھری صاحب مبارک ہوے. وہ آندا میں نہیں کی آندا میں نہیں. وہ ہن انہوں پوچھے گا کہ اچھا جی وہ کیڑا ہے. وہ ہن شرارتن اس بندے وال اشارہ کرے گا جڑا رج کے کنجوس ہے جن نے کدی کسی نو ککھ نہیں دتا. اے او چٹا سوٹ نہیں جن نے پایا وہی ہن او دے کو جائے گا. اونوں پتہ میں کدی کسی نو ککھ نہیں دتا. آکھے گا چودھری صاحب مبارک ہوے. وہ پیندے آکھے گا تینوں کلیا کنے. وہ آکھے گا جی مینوں وہ بوس کی والے نے کلیا. انہاں کہا میں تینوں دسیا میں نہیں. انہاں کہا پھر وہ کیڑا ہے. وہ ہن اشارہ او دے ول کرے گا جدے ہاتھ وچ بیگ ہے. نہیں سمجھے. او دے ول اشارہ کرے گا جدے ہاتھ وچ بیگ ہے. اونے جدوں اونوں مبارک دینی ہے تے اونے بھاویں غریب ہی کیوں نہیں اونے نہیں آکھنا میں نہیں. آندا پتر بیان آیا جو منگے گا راضی کر کے کلا. اللہ فرماندا تو میرے کولوں منگیا میرا محبوب ہے میں تے عطا کرنا ہی کرنا ہے. جو منگے عطا کرا. اللہ دا قرآن بولیا واللیل اذا عسعس والصبح اذا تنفس. رات دی قسم ہے جڑی رک رک کے گزر رہی ہے. صبح دی قسم ہے جڑی تیزی نال آ رہی ہے. مولا ہر رات گزر دیے ہر صبح آتی ہے. ہر رات دی قسم ہر صبح دی قسم. فرمایا نانا قسم جدوں بھی فرمائی جائے اعلی شے دی عرفہ شے دی ہر رات دی قسم نہیں ہر صبح دی قسم نہیں. اس رات اس صبح دی قسم ہے جدے درمیان وچ میرے محبوب دی ولادت ہوئی ہے. اس رات تے اس صبح دی قسم ہے جدے درمیان وچ میرا محبوب آیا. اور ملا معین کاشفی رحمت اللہ علیہ فرماندے نے رات رب دی بارگاہ وچ حاضر ہو کے عرض کر دی مولا میں رک رک کے اس واسطے گزر رہی ہوں تیرے نبی دی ولادت دی نسبت مینوں مل جائے. صبح کہندی ہے میں تیزی نال اس واسطے آ رہی ہوں تیرے نبی دی ولادت دی نسبت مینوں مل جائے. رات کہندی ہے جے نسبت مینوں نہ ملی تے میں محروم رہ جانا. صبح کہندی ہے نسبت مینوں نہ ملی تے میں محروم رہ جانا. اللہ فرماندا رات تے صبح غم نہ کرو میں اپنے نبی نو کلا کہیو جو رات جا رہی ہوے گی صبح آ رہی ہوے گی. پھر نبی دی ولادت کدوں ہوئی؟ نور پیر دے ویلے. کدوں ہوئی؟ نور پیر دے. اسی پتہ نور پیر دا ویلا کیوں آنے کہ میرے نبی دی ذات نور تے جس دن آئے او سی پیر دا. اس واسطے کہنے ہیں نور پیر دا ویلا. سنی میلاد کیوں مناتا ہے؟ اسی کہنے ہیں مولا ملا دے نبی. نہیں سمجھے ہوں میرے نال آکھو گے نا سارے مل کے پھر تمہیں سمجھ آئے گی. سارے کہنا مولا ملا دے نبی. پتہ چلیا نبی دا میلاد انہیں منا ہے جنہوں نبی نال ملن دا شوق ہے. جنہوں نے رغبت نہیں نبی نال محبت نہیں وہ نبی دا میلاد نہیں منائے گا. نبی پاک دی امی جان حضرت آمنہ سلام اللہ علیہا حضرت دی وقار امینہ کائنات آمنہ سلام اللہ علیہا حضرت آمنہ کہندیاں نے جدوں رب کائنات نے اے لال مینوں عطا فرمایا میرے آقا دا نور میرے بطن اثر وچ آیا. حضرت عبد المطلب فرماندے لوگو بی بی آمنہ دے جسم وچوں جنت دی خوشبو آندی رہی ہے. حضرت عبد المطلب بلا کے فرمایا بیٹی تینوں عبداللہ دے جان دا کوئی غم نہیں. آکھیا بابا جے غم مینوں نہیں ہور کون غمگین ہوے گا؟ اونوں کوئی پوچھ کے ویکھے جدے سر دا سائیں دنیا تو چلا جائے او دی زندگی گزارنی کیسی ہے. اے بابا مینوں بڑا غم ہے. فرمایا بیٹی جے غم ہوندا خوشبواں نہ لاندی ادھر کتھوں منگوا کے لانی ہے خوشبواں استعمال کرنی ہے. حضرت آمنہ کہندیاں نے با
بابا میں گھروں کدی گئی نہیں، خوشبواں کتھوں منگوانیاں نے، پر بابا رب کعبہ دی قسم ہے جدوں دا رب کائنات نے اے لال مینوں عطا فرمایا ہے، پتہ مینوں بھی کوئی نہیں خوشبواں کتھوں اوندیاں نے، پتہ مینوں بھی کوئی نہیں یہ خوشبواں دے حلے کتھوں آوندے نے۔ پھر فرماندیاں نے جدو دیواراں دے کولوں دی گزرنیاں نالے درود و سلام پڑھدیاں نے، نالے مبارکبادیاں ملدیاں نے، نبی آوندے رہے مبارکاں دیندے رہے۔ فرماندیاں ایک دن کنڈی کھڑکی تے میں دروازہ کھولیا، ایک دراز قد آدمی دروازے کھلوتا ہے، آمینہ تینوں مبارک ہوئے۔ میں کہا بابا جی تسی کون ہو؟ میں تانوں جان دی نہیں، محلے وچ رہن والے نہیں، بستی وچ رہن والے نہیں۔ وہ بول کے کہندے نے آمینہ میں ابو البشر ہاں جدی مبارک دین آیا ہاں، او خیر البشر بن کے آ رہا، جدی مبارک دین واسطے آیا۔ ایدی آواز تھوڑی جی کھولو، گلے کٹ او دی مبارک دین جڑا خیر البشر بن کے آ رہا۔ پھر حضرت آمینہ کہنی نے رات نو میں لیٹنی ہاں تے ذکر دی آواز آؤں اللہ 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 اللہ، ذکر دی آواز آوندی ہے، میں اٹھ کے بیٹھ جانی ہاں۔ فرماندیاں نے میں کمرے چ ویکھنی ہاں کوئی نظر نہیں آوندا، دروازہ کھول دینی ہاں کوئی باہر نظر نہیں آوندا، میں لیٹ گئی، حاتم تو آواز آئی نہیں آمینہ جدوں ذکر دی آواز آوے اٹھ کے نہ بیٹھیا کر، دروازہ نہ کھولیا کر، تیرے پیٹ اندر جیڑا بچہ ہے او میرا رسول ہے، تیرے پیٹ اندر میرا ذکر کردا ہے، تیرے پیٹ اندر میرا ذکر کردا ہے۔ پھر حضرت آمینہ کہندیاں نے پھر پانڈے بھر کے لے آوندیاں نے، فرماندیاں نے بابا ہن